سائیں دعا کروں صرف امین کھیا ہے وتو وسدے سجن جہاں تے کرے رب منظور جو بقیہ زندگی نبھے علم عباس دی چھاں تے اور میری نسبت وے خدا دیا بندیا چھڑی نظر نہ مار گناہ تے اللہ بے پرواہ بخش چھڑے سی مینو پیر علی دے نام تے اور ایک استادن دا کتا سائیں تعلق بانتا مہندین نبھاون کان گھر لگ دن سنے زر مال جاگیراں بھرم سخ خاص کر لگ دن فاضل بھائی وفا کوئی لفظ مومل نہیں ادہن لاگ پو مانگے سنگت دی پگ بچاون تے اماماں دے بھی سر لگ دن سلامت رہو بے پناہ محبتاں گجرات صاحب خبیب بھائی سلامت رہو بورا صاحب بھائی شامی سائیں ہر اکھ پرنم سادات تے غم میں کوئی سنی ہے یا شیعہ ہر اکھ پرنم نظر زہیر صاحب ہر اکھ پرنم سادات تے غم میں کوئی سنی ہے یا شیعہ جنان دی شان قرآن بیان کرے لکھے شاعر کے مرثیہ اور چھیماں دے بال شہید ہو گئے وڈا سن ارمان ہیا کیوں رستم امت ادا نہیں کیتا شبیر تیرا شکریہ سلامت رہو بھائی ساجدہ سنبورہ صاحب بھائی چمن صاحب کچھ پہلے مطلب مومن دا وقت مومنہ آلے کام کر کچھ پہلے مطلب مومن دا وقت مومنہ آلے کام کر پاک آلے کپڑے سوگ منا ڈھائی مار کے رو ماتم کر اور مرکدواں گھران دا بغض اگ دوزخ دی اگو فیصلہ رستم توئے کرنا ہے جے چانا ہے اکبت سمر ونجے وقت صرف صدات دا غام کر سلامت رہو لاکھ فتوے لا پر ایک گلتے میرا ذہن ضمیر پابندے اس بشر تے واجب ذکر علی دا جیڑا بشر بھی غیرت ماندے اور بھاوے رستم سلامت رہو بھاوے رستم کوفیاں کر چھڑیا سادات دا پانی باندے تاوی نام یزید دا مٹ گیا ہے ہویا ذکر حسین بلاندے سلامت رہو کیا کہنے ہے صاحب ساجدہ سنبورہ صاحب بے پناہ محبتاں بھائی جان سارا کلام ہے فی البدی کوئی بچوں مسٹیک ہو ہی سکتی ہے اور ڈر بھی ہوندہ ہے کیوں جو طریق تو نہ واقف بندہ ہوئے تو مڑ گناہ بھی ہوندہ ہے بہت کمدہ ہے واقعہ کربل دا نہیں بھولدا ہر دم یاد ہے فاضل تارڑ صاحب نوے سریو رستم رات دے کے رکھی دین دی گئی بنیاد سر دے چھڑیا گجراتی صاحب سر دے چھڑیا پر بیعت نہ کیتی ہر فعلا قابل دادے رتی مٹی ہے جنوی کربل دی رن خون امام سجا دے سلامت رہو ماشاءاللہ سائیں جیڑا بشر بھی طالب جنت دا ہے ہر حال محتاج حسین دا ہے بچی صرف یزید نو لعنت تے باقی تخت تے تاج حسین دا ہے اور جٹھا ہورتے ڈھے پیا قدماں وچ ایڈا نرم مزاج حسین دا ہے بے شک کائنات خدا دیئے کائنات تیراج حسین نعرہ حیدری کیا کہنا حسین بنا محبتاں بے شک کائنات خدا دیئے حسینیت کائنات تیراج حسینیت بھائی حسینیت مقرر کرو جناب سلامت رہو اللہ پاک پان سوائے غم حسین تو کوئی غم نہ دے میرے واسطے بڑا اعزاز میاں سرفراز کیسر رانجا صاحب حافظ شام صاحب جیڑا بشر بھی طالب جنت دا ہے ہر حال محتاج حسین دا ہے بچی صرف یزید نو لعنت تے باقی تخت تے تاج حسین دا ہے اور جٹھا ہورتے ڈھے پیا قدماں وچ ایڈا نرم مزاج حسین دا ہے بے شک کائنات خدا دیئے کائنات تیراج حسین دا ہے اور آج دے مسلم نو کوئی خبر نہیں میاں صاحب
ساجد حسن بورا صاحب اج دے مسلم نو کوئی خبر نہیں جو دین کیا ہے ایمان کیا ہے تاریخ پڑھ سی تے مت پٹے سی جو پیاس کیا ہے زندان کیا ہے سائیں آج دے مسلم نو کوئی خبر نہیں جو دین کیا ہے ایمان کیا ہے تاریخ پڑھ سی تے وقت پٹے سی جو پیاس کیا ہے زندان کیا ہے حسین سجدے سر کٹایا تے نیزے چڑھ کے قرآن سنایا تو پڑھتا کوئی نو تے پوچھدا رہنا ہے نماز کیا ہے قرآن کیا ہے سلامت رہو حسین تیری ادا تو صدقے سونے رب دی رضا تو صدقے صبر دی انتہا تو صدقے میں جاواں کرو بلا تو صدقے عباس تیری وفا تو صدقے بھرا زمانے تے ڈھیر ڈٹھے میں کہندی دلیل دیواں شہید غازی دے دوویں روح پن حسین تیرے بھرا تو صدقے اور ایک بالکل کافیہ بھی نواں تے شعر تے مڑال ریڈی نواں چا سمدھیے ذکر پیاسیاں دا جداں خون اصیل وچ رچدا ہے چا سمدھیے ذکر پیاسیاں دا جداں خون اصیل وچ رچدا ہے گجراتی صاحب جس تھار تے ذکر حسین دا ہوئے اتھے مومن جوش وچ نچدا ہے اور میاں سرفراز قیصر صاحب کوئی شک نہیں نعرہ حیدر دا کوئی شک نہیں نعرہ حیدر دا ہر غیرت مند نو پچدا ہے جے رستم لعنت پاونی ہوئے ایکو نام یزید دا بچدا ہے سلامت رہو میاں سرفراز قیصر رانجھا صاحب کیا کہنا غزل دے بہت بڑا نا علی احمد گجراتی صاحب بھائی میک صاحب بھائی حسنین صاحب چا سمدھیے ذکر پیاسیاں دا جداں خون اصیل وچ رچدا ہے جس تھار تے ذکر حسین دا ہوئے اتھے مومن جوش وچ نچدا ہے اور کوئی شک نہیں نعرہ حیدر دا ہر غیرت مند نو پچدا ہے جے رستم لعنت پاونی ہوئے ایکو نام یزید دا بچدا ہے آخر تک در صاحب دا دوڑا سچا جذبہ ہے تاں کستا وقت سجناں دی درد رضا تے تن من تے دھن قربان چکر ہر ایک معصوم ادا تے گل بھائی تو صبر دا دامن چھٹن نہ دے گل اجر دی چھوڑ خدا تے او تینو علماء لے نہیں دسیا کہ ہوندا ہے خرچ وفا تے وسلام